جی ہاں ان دے نال میرا معیار بندا کھیڈنا کوئی فیصلہ نہیں تیرا نہیں چپ چپ ممبر چپ چپ ڈرائیور گاڑی نمبر ہلو پر کمنٹ اچھا باقی گل ہے اج ایتھے لوانا ہے اج تے مقدرا دی اچھا پٹھان میں ایتھے لوا تے کھیڈ دا سواد میں تا رہن دے جی اے رہن دے الا تو چل گڈو خان کدے گیا کدے گڈو شكيل بھائی مہربانی اسی بھی چڑھ جی سان سان وال کو نہیں Thank you.
I'm
Thank you.